قرآن تے سبحان اللہ آکھنی ہے جے تسا نہیں سننا تے سانو دس دیں دے اسی کسی اور کریں گے جے تسا قرآن تے سبحان اللہ نہیں آکھنی تے آپ کو اور کام شروع کر دیں کوئی ایڈی جلدی نہیں ہے سانو ذوق نال فرماؤ نا ذرا سبحان اللہ میں پھر قرآن دی آیت پڑھاں گا تے کیڑا کیڑا بندہ ہے جڑا سبحان اللہ آکھے گا ایک باری ہاتھ اٹھائے ذرا ماشاءاللہ قرآن اعلان فرمانا ہے فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک كتب في قلوبهم فرمایا لوگو اگر ایمان والے بننا چاہتے ہو ہن قرآن کولوں پوچھنے قرآن اساں تے کلمہ پڑھیا ہے جڑا کلمہ پڑھے او ایمان والا ہے جڑا نماز پڑھے ایمان والا ہے جڑا حج کرے ایمان والا ہے جڑا روزہ رکھے ایمان والا ہے لیکن قرآن تو ذرا بیان کر دے ایمان والا کون ہے قرآن نے فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر قرآن نے فرمایا اس ویلے تک کوئی بھی بندہ ایمان والا کامل مومن نہیں ہو سکتا جب تک کوئی انسان اللہ نو وحدہ لا شریک نہ من لے جس ویلے تک کوئی انسان اللہ دے نبی نو ختم نبوت تاجدار نہ من لے اس ویلے تک کوئی بھی بندہ کامل مومن نہیں ہو سکتا جب تک وہ اللہ دے نبی نال اتنی محبت نہ کرے کہ ایک پاسے او دے سامنے جناب اعلیٰ او دا باپ ہوئے دوسرے پاسے نبی رحمت دی ذات ہوئے فرمایا اس ویلے مومن دا پتہ لگ دائے اپنے باپ نو بچان دائے یا محمد عربی دی عزت سب کچھ لٹان دائے پھر قرآن نے رشتے گنوائے فرمایا تیرا باپ ہوئے تیری ماں ہوئے تیرا بھائی ہوئے رشتہ دار ہوئے کاروبار ہوئے فرمایا جدو ایک پاسے دنیا دی ہر چیز ہوئے دوسری جانب اللہ دے نبی دی عزت ناموز دا مسئلہ ہوئے قرآن نے فرمایا جڑا ہر چیز نوار کے لج پال دے دین عزت ناموز تے سب کچھ قربان کردائے رب فرمان دے او بندہ ایمان والا بھی ہے میرا محبوب بھی ہے اللہ جڑا تیرا محبوب ہے پھر او دے لئے انعام دا اعلان تے کر دے کیونکہ آج دنیا دے اندر کوئی کسے وزیر دا محبوب ہوئے ناز کردہ ہے میرا یار وزیر ہے اگر کوئی کسے پنڈ دے چودری دا نوکر ہوئے آندہ ہے میرا یار بڑا اچھا ہے اے اللہ آج دنیا دے اندر کوئی کسے دنیا دار دا نوکر ہو کے ناز پیا کردہ ہے کوئی امریکہ دی غلامی تے ناز پیا کردہ ہے کوئی یورپ دی جناب اعلیٰ غلامی تے ناز پیا کردہ ہے لیکن جڑا تیرے نبی دی عزت تے ناموز تے سب کچھ قربان کرے ہو دے انعام دا اعلان بھی فرما دے قرآن نے فرمایا اللہ فرما دے میں اس بندے نو اپنا محبوب بندہ بنا لواں گا اللہ جنو تو اپنا محبوب بنا لویں پھر دنیا دے اندر او دا مقام بھی تے بیان کر دے رب فرما دے پھر 1000 سال گزر جامن کے میرے داتا علی حجویری دا نام بھی زندہ ہے دنیا قرآن بھی پڑھ دیئے پہے فرمایا جڑا میرا محبوب بن جائے او داتا علی حجویری ہوئے خواجہ اجمیری ہوئے بلے شاہ قصوری ہوئے تاجدار شرق پر شیر ربانی ہوئے یا تاجدار کوٹلا ہوئے یا تاجدار گولڑا سیدی پیر میرے علی شاہ ہوئے یا بلے شاہ ہوئے یا لاہور دے اندر لیٹن والا میرا بابا امیر المجاہدین علامہ خادم حسین رضوی ہوئے قرآن نے فرمایا جدو میرے نبی دا کوئی بن جاندہ ہے
فرمایا پھر قیامت تک میں ادا نام بھی زندہ فرما دینا اودی قبر دا نشان بھی میں زندہ فرما دینا لیکن گلاں اس ویلے سمجھ آندیاں نے جس ویلے انسان اتھوں نبی رحمت دی غلامی اختیار کردا ہے ہن لوگ آندے نے جناب فلاں بندہ بڑا پڑھیا لکھیا ہے لیکن او دے کول علم بڑا ہے او دے کول جناب اعلیٰ پڑھیاں کتاباں نے لیکن میرے جناب اعلیٰ پیر تے فقر دی دنیا دے بادشاہ نے دسیا ہے لوگو ضروری نہیں ہے علم زیادہ ہوئے تے بندہ کامیاب ہے ضروری نہیں ہے کتاباں زیادہ ہوئے تے بندہ کامیاب ہے بلکہ کامیابی لئی کتاباں دا ہونا ضروری نہیں ہے کامیابی لئی ڈالر تے مال دا ہونا ضروری نہیں ہے کامیابی لئی آمنہ دے لال دا محمد دی آل دا ہونا ضروری ہے اس واسطے فقر دی دنیا دے بادشاہ فرما گئے نے علم پڑھے جندہ بندہ فرمائے سبحان اللہ جڑا بندہ کوئی اپنے زندہ باد کیا بات جنوں جنوں کوئی بندہ رکھ گیا ہے بے اسی تینوں رکھ چلے ہاں بولنا تو نہیں محفل مکے گی چک کے لے جاواں گے او دی مجبوری ہے جڑا اپنی خوشی نال بیٹھا ہے ڈٹ کے فرمائے سبحان اللہ اللہ اکبر میرے نبی دے علماء فقر دی دنیا دے بادشاہ کہہ گئے نے علم پڑھے پر ادا لینا علم نو پڑھ کے تسبیح پھری پر دل نہ پھرے لینا تسبیح پڑھ کے چلے کیتے پر کچھ نہ کھٹے تے کی لینا چلیا پڑھ کے پیر جنا دے کامل ہون باہو جندہ جندہ پیر غیرت مندے ہاتھ اٹھا کے بولے پیر جنا دے کامل باہو پیر جنا ایک بارے بھائی گل سنو اللہ تھوڑی محبت نو سلامت رکھے تے ساری زندگی جیندے رہو یہ لگا ہے کیمرہ میں تو چلو تقریر کر کے ٹور جانا پر اے ہن بھائی اٹھے نے انہوں نے گھمایا ہے یہ دے وچ ہر بندے دا چہرہ ہونا ہے تے دنیا چھوڑ کے ہر بندے جانا بھی ہے کسے رہنا تے نہیں ہے تے اے جڑی چیز ہے نا یہ سوشل میڈیا تے دیگر ذرائع نال موجود رہندی ہے ساڑے یہاں بچیاں ویکھنا ہے کل تے کٹھے 4 بچے بہ کے ویکھن گئے ویکھے میرا بابا کوئی آکھے گا میرا چاچا میرا ماما ویکھ
نبی دی نات تے کڈا خوش پیا ہوندا ہے تے اے نہ ہوے کل نو کوئی ویکھے تے آکھے لے ساڈا ابا گیا تے آئی پر گیا پھس آئی جا کے ہیں انج دا ماحول نہ ہوے تے اے بھی دعا کرو آپ انج دیاں محفلاں وچ پھسدے بھی رہیے یار دا ذکر سن کے میٹھے میٹھے ہسدے بھی رہیے کہ تسی خوش قسمت ہو کہ مدینے دے تاجدار دی پاک بزم اندر آئے بیٹھے ہو کیڑا کیڑا بندہ ذوق نہ لاکھے گا تے اے ہو فرمانا ہے پیر جینا دے کامل باہو پیر جینا اللہ سنیا جڑا جڑا بندہ میرے نال مل کے تیرے کریم لجپال آقا دے ذکر اندر شامل ہے اج رات ہوئے انہوں دے مرشد دا دیدار ہوئے تے غیرت مند پیر دا مرید اپنے مرشد نو ویکھ کے آکھے پیر جینا دے کامل باہو پیر جینا دے کامل باہو پیر جینا دے کامل باہو پیر جینا دے کامل ہو باہو تے او کنی لگ دے تارے کے نبی دی غلامی ایمان دی تکمیل لئی ضروری ہے بندہ نماز پڑھے حج زکاة ادا کرے تے جدو گل آوے حضور دی وہ نہیں دیکھنا جی مولانا حالات بڑے خراب ہیں یہ مولوی تو ہمارا یہ کرتا ہے میں کیا نا حالات دی گل سی تے پھر جدو فران دی چوٹی تے میرے آقا اعلان کیتا او مکے دے او سردارو جی حضور 3 گلاں پوچھیاں کدے دسو 40 سال میرے شب و روز تواڈے سامنے گزرن کدی مدین آمنہ دے لال نے تواڈے نال غلط بیانی کیتی ہوئے سارے نے ہویا پھر میرے نبی نے فرمایا اگر اس ویلے میں آکھاں کہ اس پہاڑ دی پچھلی سائیڈ تو ایک لشکر حملہ ور ہون والا ہے کیا منو گے انہاں کیا من لواں گے کیوں مننا گے فرمایا تساں بھی سچے ہو تواڈی زبان بھی سچی ہے تواڈی ذات بھی اعلیٰ ہے تواڈا کردار بھی اعلیٰ ہے اچھا میرے نبی نے فرمایا پھر دسو 40 سال میں کوئی جھوٹ بولے ہوئے نہیں حضور نے فرمایا پھر ایک اعلان سن لو میں اللہ دا آخری نبی ختم نبوت دا تاجدار بن کے اعلان کر رہا جدو میرے نبی نے اتنی گل کی تھی نا اپنے غیر بن گئے جڑے راہ وچ پھل بچھاون والے سن کنڈے بچھا رہے ہیں جن نے سب تو پہلا کلمہ پڑھیا میرے نبی دا او دا نام ہے حضرت ابو بکر صدیق بڑھائے جڑی گل ہے ایمان والا ہونا کتنا ضروری ہے تے او دے لئے کیڑا کچھ کرنا پہندہ ہے ابو بکر پاک پڑھیا نبی دا کلمہ اللہ اکبر میرے نبی دے علماء کون میرے نبی دے علماء نے اس شعر جناب اعلیٰ پڑھ کے تھوڑا جیاں ذوق بنا کے حدیث پڑھنا چاہ رہے ہاں میرے نبی دے علماء اللہ دے نبی دے صحابہ دے بارے احمد رضا دے غلامہ دے نعرہ بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا بن یار نبی دے یارا دا جے رکھنا ہے شوق دیدارا دا بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا جے رکھنا ہے شوق دیدارا دا بن یار نبی دے یارا دا اے توڑ دے ساتھی توڑنے بیسن توڑ دے ساتھی توڑنے بیسن پڑ پڑ انگلیاں جنت نے سن نال نبی دے
کرے سن جنت دے گلزارا دا بن یار نبی آؤ سنو میرے نبی دے پیارے غلامو جدوں وقت زمانہ حالات خراب ہوئے اس ویلے کی میں میرے نبی نال محبت کرنی ہے پیار کرنا ہے ذرا سن جدوں میرے نبی نے اعلان فرمایا وہ سرداران عرب سن لو مکے دے سرداران نے آکیا دسو میرے نبی نے فرمایا میں اللہ دا آخری نبی ختم نبوت دا تاجدار بن کے آ گیا جس ویلے میرے نبی دی زبان مبارک وچوں اعلان ہویا ہے او مکے دے لوگ جڑے کل تک رستیاں تے جناب اعلیٰ پھل وچھا رہے نے اج کنڈے وچھان لگ جاندے نے جڑے کل تک یار نے اج اغیار بن گئے جڑے کل تک امانت دار سمجھ کے نبی رحمت نال پیار پہ کر دے اج او بھی میرے نبی دی عزت ناموس تے دشمن بن جاندے نے لیکن ایک نبی دا غلام ہے جدا نا ابو بکر صدیق ہے جڑا یار غار مصطفیٰ بھی ہے رازدار مصطفیٰ بھی ہے جڑا ہمراز محمد بھی ہے دمساز محمد عربی بھی ہے صلی اللہ تعالیٰ علیہ وسلم کلمہ پڑھے آئے میرے نبی رحمت دا کلمہ پڑھنے تو بعد ابو بکر آئے سہن حرم دے اندر حضرت ابو بکر نے سہن حرم دے اندر اعلان کیتا او مکے دے او لوگو سن لو تساؤ میں ابو بکر ابن قحافہ اعلان کر رہے ہیں اگر تساں کامیابیاں چاہتے ہو آؤ پھر آمنہ دلال دے نال جڑ جاؤ تساں کامرانیاں چاہتے ہو آؤ پھر محمد عربی دا دامن تھام لو اگر تساں عزتاں چاہتے ہو آؤ پھر میرے نبی جڑا اعلان پہ کر دینے انہوں سنو بھی صحیح تے ملو بھی صحیح جس وقت ابو بکر نے اتنا اعلان کیتا مکے دے لوگ جمع ہو کے آئے نے انہاں آ کے حضرت جناب ابو بکر تے ظلم کیتا ہے تشدد کیتا ہے لیکن حضرت ابو بکر نے اے نہیں آکھے اگر میں اعلان کیتا تے مارے آ جاواں گا اگر میں اعلان کیتا میرے تے حملہ ہو سکتا ہے کیونکہ حضرت ابو بکر قیامت تک آون والے انہوں ایک پیغام دے رہے نے او لوگو نبی دے صحابہ دا جینا بھی محمد عربی لئیے ساڈا مرنا بھی نبی لئیے حضرت زندہ باد زندہ باد حضرت ابو بکر صدیق نے اعلان فرمایا لوگو آؤ میرے نبی دے نال جڑ جاؤ مکے دے کافر جمع ہو کے ابو بکر تے آکے حملہ آور ہو گئے بہت ساریاں کتاباں دے اندر یہ بات موجود ہے کہ اتنا تشدد ہویا کہ حضرت ابو بکر دے رخسار اور نک انہاں دے درمیان فرق نہیں سی ہوندا یعنی اتنا تشدد ہویا لیکن جس ویلے ابو بکر گھر اٹھا کے لے گئے ہوش آیا پہلا سوال اے نہیں کیتا ہائے میں مر گیا میں لٹیا گیا ابو بکر نے آکھیا اماں اے دس میرا یار کس حال وچ ماں نے آکھیا پتر تیری جان بڑی اوکھی بچی ہے اجے بھی اودیاں گلاں ابو بکر نے آکھیا ساڈا جینا بھی نبی لئیے ساڈا مرنا بھی نبی لئیے اللہ اکبر میرے نبی دے علماء کے زمانہ خراب ہے حالات خراب نے پرچے ہو جاون گے اتنا تے حق بندا ہے میں اتنا تے کہن دا حق رکھنا وا قدر نبی دا یارو دنیا دار کمینے قدر حضور دا یارو جانن والے تے سو گئے بچے مدینے تو قدر صدیق دا
بغض جنا دے سینے قدر صدیق دا اے سنی جان قدر صحابہ دا یارو سنی جان تے صاف جنا دے سینے او قدر پانی دا یارو مچھلی جانے تے یا جانے مرغا بھی او قدر سنے دا میرا اللہ جانے او قدر مہیدہ میرا اللہ جانے ایک باری ذرا مل کے کہہ لو ذوق بن جائے گا قبولیت دوے لائے میں دعا کر دے جاواں اللہ جڑا میرے نال مل کے اپنی زبان وچوں تیرے یار دی گل پیا کردا ہے اج رات ہوئے زہرا دے پاک بابا دا دیدار نصیب ہو جائے او بھی سویرے جدو قاری صاحب دے پیچھے آ کے نماز پڑھے اے بھی لوگاں نو دسدا پھرے او لوگوں رات جدو اساں یار دی بزم چوٹ کے گئے ہاں اساں حضور دی نعت پڑھ دیاں بستر تے جا کے لیٹے ہاں بس لیٹن دی دیر زہرا دے پاک بابا دی جلوہ کری ہوئی ہے اساں نبی دا چہرہ ویکھیا ہے تے کہن تے مجبور ہو گیا قدر حضور دی یارو اللہ اوے قدر حضور دی میرا اللہ جانے تے یا جانے اصحابی اللہ اکبر اللہ جزاک اللہ اللہ تو مدینے لے جا وقت تھوڑا ہے اے میں 5-10 منٹ میں تقریر کرنی دوست بعد اجازت راضی ہو ناراض نہیں ہونا صبح جمعہ میں پڑھانا ہے بہرحال تھوڑی دعا نال میں چونکہ اتوار والے دن ویسے بھی سرکار دے در تے حاضری واسطے جا رہے ہیں تے دعا بھی کرنا اللہ سونے جیڑا جیڑا تیرے نبی دے ذکر خوش ہو رہے ہے اللہ انہوں اجرات سیدہ طیبہ طاہرہ راکعہ نیرہ منورہ سیدہ کائنات دی چادر تطہیر دے صدقے انہوں مدینے والے دا دیدار بھی نصیب فرما تے زہرا پاک دی سونی جوڑی دا دیدار بھی نصیب فرما دے حضرت ابو بکر پاک ہوش آئی اماں میرے یار دا کی حال ہے اجے نہیں بھولیا صدیق آپ دا نا عبداللہ سی اجے نہیں بھولیا فرمایا اماں ایک واری چل میرے نال تم بھی ذرا اس کریم دا دیدار تے کر جے تم بھول جائے پھر میں نو پوچھی کیونکہ سونا یہ ڈائے جیڑا ایک واری ویندا ہے بس یار دا ہو کے رہ جاندا ہے آئے ہائے ایڈا سونا نبی اے گل اتھے روک کے ایک حدیث میں یاد آ گئی ہے ضمناً سن لو ایک نبی دے صحابی نے نام ہے حضرت ابو کرصافہ رضی اللہ تعالی عنہ وہ کلمہ پڑھ کے گھر آئے تے انہاں آ کے دسے اپنی ماں نے اماں کلمہ پڑھایا ماں نے دسے اپنی بہن حضرت کرصافہ دی خالہ وہ دوویں جوڑ گئی حضرت ابو کرصافہ اوئے تو کلمہ پڑھیا چنگا نہیں کیتا ویکھ معاذ اللہ جادوگر ہے جی میں وہ مشہور سے ہوتے حضرت ابو کرصافہ نے ایک سوال کیا موجود ہے بات انہاں کیا اماں میں چھڑ دینا کلمہ چھڑ دینا تواڈی مان لینا ایک تسی میری مان ماں نے آکھیا دس انہاں کہا گل اوکھی نہیں ہے بالکل سوکھی انہاں کہا دس کیڑی گل ہے اندے ایک واری میرے نال چلو چل کے اس محبوب نو ویکھو پوچھ کے سبحان اللہ کہہ لو کوئی گل نہیں
اس تو حولہ بھی سبحان اللہ کبو تے انشاءاللہ چل جائے گا، کوئی پرابلم والی گل نہیں ہے۔ ایک باری آپ نے فرمایا میرے نال چلو تے صحیح، جس ویلے آپ گئیاں انہاں دے حضرت ابو قرصافہ دی ماں تے خالہ جا کے حضور نو ویکھیا، واپس آئیاں راہ وچ ماں بولی اپنی بہن دے کرنے چاندی ہے ویسے تیرا کی خیال ہے؟ انہیں آکھیا میں جڈا سونا اج تک آئے لم ارکب لہو ولا بعدہو مثلہو، ادھے ورگا سونا نہ پہلوں ویکھے آئے نہ ہون ساری زندگی ویکھنا آئے۔ وہ چونکہ تو انہیں پتہ ہے نا کئی دفعہ ایسا ہوندہ ہے دو بندے سفر کر رہے ہونا، کوئی گل ایک دے ذہن چوہے کسے دے بارے وہ ڈر دے مارے نہیں کردہ بھی میں یہ دنال کر بیٹھا ہو سکتا ہے غصہ ہی نہ کرے۔ جدوں حضرت ابو قرصافہ دی ماں نے پوچھیا نا تیرا کی خیال ہے، تو انہوں بھی پتہ لگ گیا بھی جڑا محبوب دے حسن نے انہاں دے دل تے کرم کیتا ہے نا بالکل وہی کرم میرے دل تے بھی پھر کھل کے بولیاں، فرمایا لم ارکب لہو، ہن تک تے میں چپ سی تے گل چھیڑے سہی، ابو قرصافہ جھوٹا نہیں سچ کہندا ہے، آ چلیے تو مڑ کے مدینے دے تاجدار دا کلمہ پڑھ کے آئی ہے۔ اللہ اکبر، میرے نبی دے علماء، میرے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جناب ابو قرصافہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی اماں نے نبی رحمت دا آپ دی خالہ نے میرے نبی دا کلمہ پڑھے آئے، جس ویلے کلمہ پڑھ کے واپس آئیاں نے زمانے نو پیغام دینی آ رہیاں نے، کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گیا۔ اے نعرہ کوئی اے نہ کہ جناب اسی اتھے لا رہے ہیں، بلکہ قسم رب کعبہ دے جس ویلے نبی رحمت غلامانو آڈر ہویا، اسا وزیر آباد بھی لایا، فیض آباد بھی لایا ہے، اگر ہون بھی ضرورت پئی تے غلام خوش ہو کے آکھن گے، سینے تے گولی کھا کے بھی آکھن گے، کلنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے، رب دی جانال یار نو سجایا تے سونے دے مان ٹوٹ گئے، رب دی جانال یار نو سجایا تے سونے دے مان۔ بالکل جلدی جلدی دے نال 5 تو 7 منٹ دے اندر میری گفتگو مک جائے گی، دعا کردہ جا رہے ہاں اللہ سونے جنہ جنہ میرے بھائیاں نے پوری بزم والے تیرے نبی رحمت ذکر خیر دی بزم سجائی ہے، انہوں دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی اپنے محبوب دا دیدار بھی عطا کر دے، شفاعت بھی عطا کر دے۔ آدھر سن میرا نبی کی ڈالج پالے، او نبی دے غلامو میرا نبی ڈالج پالے، اگر اس دور دے اندر کالے رنگ دا بلال میرے نبی رحمت لئی مار کھاندا ہے، پھر او وقت بھی زمانے نے ویکھے آئے، علماء نے لکھے آئے، محدثین کولوں مفسرین کولوں اساں بالواسطہ پڑھے آئے جناب اعلیٰ حضرت بلال نبی لئی مارا پہ کھاندے لیں، لیکن او وقت آ گیا جدو مکے دے سردار تلے نے بلال اتے ہوئے، او وقت آیا جدو حضرت ابو بکر تلے نے بلال اتے ہوئے، حضرت جناب عمر عثمان علی تلے نے بلال اتے ہوئے، کعبے دی چھت ایک بلال سی، ایک آمنہ دا سونا لال سی، میرے نبی نے کعبے دی چھت چڑھا کے دسے آئے، او لوگو جڑا میں محمد عربی لئی مارا کھاندا ہے، پھر کدے میں کعبے دی چھت چڑھا کے نواز کے دسنا میں کی ڈالج پالا، کدے شرف الدین بصیری دے ویڑے آ کے میرے نبی نے دسے آئے جڑا میرا بن جائے کی میں نوازیا جانا ہے،
قسم رب دی دنیا دے اندر کوئی امیر ہووے وزیر ہووے مشیر ہووے اج کسے دا پتر انعام حاصل کرے علاقے دے اندر ڈسٹرکٹ دے اندر تحصیل دے اندر انہوں حکومت اعلان دے وے پہلے پتہ کر دیے علاقہ کیڑا ہے ضلع کیڑا ہے پھر او پتہ لوانے نے یونین کیڑی ہے وارڈ کیڑا ہے او قسم رب دی میرا نبی ہووے جنہوں ساڑے گھر دسنے نہیں پہندے بلکہ میرا نبی ساڑے گھر بھی جاندہ ہے ساڑے دلانے حال بھی میرا نبی جاندہ ہے کیونکہ میرا نبی لجپال کریم آقا نے اس واسطے میں سرکی دے زبانی اتنا ترجمہ کر کے آنا لوگ ہو اساں نبی نو تولن والے نہیں ہیں بلکہ دل کھول کے آنے نبی نبیاں دا سردار نبیاں دا سردار حسنین دا نانا امت دا غم خار حسین دا نانا 7 منٹ میں آکے سی 3 لنگ گئے نے 4 رہ گئے ہیں ایک حدیث تے اجازت جا رہے ہیں لیکن انج ذرا ہاتھ اٹھا کے کہہ لو نبیاں دا سردار حسین دا نانا امت دا غم خار حسین دا نانا نبیاں دا سردار حسین دا نانا امت دا غم خار حسین دا نانا نبیاں دا سردار حسین دا نانا امت دا غم خار حسین دا نانا آؤ سنو میرے نبی دے غلامو ہر اس غلام تے کرم ہونا ہے فضل ہونا ہے انہوں رحمت مل دیئے جیڑا میرے نبی رحمت نال پیار کرے محبت کرے پھر محبت دے اندر تولیا نہیں جانا اے نہیں آکھیا جانا علم کتنا ہے نور نے بشر نے پھر اے نہیں آکھیا جانا نبی دے سکدے نے کہ نہیں دے سکدے بلکہ پھر دامن خالی لے کے اللہ دے نبی دے دروازے تے جا کے منگی دائے منگ کے آکھی دائے او لجپال کریم اساں توانو تولن والے نہیں آن دل کھول کے توڑی عزت نو بھی مننے آن توڑے ملک و مختار نو بھی مننے آن حضرت جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے نبی رحمت نال پیار کرن والے محبت کرن والے میرے نبی رحمت دے دروازے تے زانو تلمس ہو کے عرض کر دینے او لجپال کریم جیڑی گل سندا بھول جانا یاد نہیں رہندی میرے نبی نے اے نہیں آکھیا جا فلان جناب اعلیٰ دوائی کھا فلان حکیم نال طبیب نال رابطہ کر بلکہ میرے نبی نے اے نہیں آکھیا حضور فرمایا چادر بچھا دے حضرت جناب ابو ہریرہ نے چادر بچھائی ہے میرے نبی نے خیر پائی ہے حضرت جناب ابو ہریرہ نو میرے آقا نے فرمایا چادر سینے لا لے حضرت ابو ہریرہ چادر بھی سینے دینا لا کے جا رہے ہیں تے دنیا نو آندے جا رہے ہیں تولن والے ہو رہے ہیں اساں نبی رحمت دے بارے ایہو کہنے جا رہے ہیں تے ایہو زمانے نو پیغام دینے جا رہے ہیں خدا فرما یا محبوبہ زمانے سارے بالکل میری گفتگو مک گئی ہے اس شعر تے چھوڑے خدا فرما یا محبوبہ زمانے سارے تیرے لے او عرش والے اے فرش والے دیوانے سارے تیرے او عرش والے اے فرش والے دیوانے سارے تیرے نعرہ بھی بیلیو صرف میرا نہیں ہے بلکہ
جس ویلے حضرت ابو بکر عمر عثمان میرے آقا دے نال بو قبیس پہاڑی تے کھڑے نے، ابو جال سوال پیا کر دائے اگر نبی چن توڑ دی صحیح جوڑ بھی دے۔ حضرت ابو بکر میرے نبی نے تکیا مسکرا کے آکھیاں او لجپالا جڑے نہیں من دے ایک کمینے کی جانا، اساں تے کہہ رہے ہیں چن تے بڑی دور دی گل ہے، انہاں نو پتہ جو نہیں ہے اے چن تے اس ویلے دیاں نوکریاں پیا کردہ ہے جدو تسا حضرت جناب سیدہ آمنہ دے آنگن وچ کھیڑ دے سو۔ حضرت جناب ابو بکر میرے نبی نے تکے آئے، حضرت ابو بکر میرے نبی تکے آئے، ابو جال تاڑیاں مار کے میں اج پھس گیا ہے۔ ابو بکر مسکرا کے آندہ ہے انہاں نو کی پتہ ہے او عرش والے اے فرش والے دیوانے سارے تے اور نمازوں میں عزا ہوئے درود ہوئے سلام ہوئے جو گونجن ہر طرف آقا ترانے سارے تیرے نے، جو گونجن ہر طرف آقا ترانے سارے تیرے نے۔ میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا، کسے منگتے نو نا موڑی خزانے بڑے نے سنے ہم یہاں سے بڑے آقا مدین نے سنے ان کی اعلیٰ سماعت بے لاکھوں سلام مصطفیٰ جان رحمت بے لاکھوں سلام سیدی مرشدی قبل الشیخ الحدیث سیدی مرشدی قبل الشیخ الحدیث نائب اعلیٰ حضرت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یا الہی صدقہ یہ سلام آج زیادہ ہو قبول دست بستہ کھڑے ہیں
جہاز غلام پیش کرتے ہیں عاجزانہ غلامانہ محمد مبارک وسلم. خاموش ہو جاؤ بھائی، دعا فرماؤ. یا الہ العالمین، یا رب العالمین، یا احکم الحاکمین، یا ارحم الراحمین. مسجد دے اندر نماز عشاء ادا کیتی گئی. نماز عشاء تو لے کے ہن تک جس انداز وچ نظم و نثر دی صورت اندر، نعت دی صورت اندر، بیان دی صورت وچ جس طرح بھی تیرے محبوب دا ذکر خیر کیتا گیا، اللہ انہوں اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما. جتنی دیر علماء جلوہ کر رہے، عوام الناس تشریف فرما رہے، اللہ ساڑے ساریاں وچوں اگر کسے دی زبان وچوں، کسے دے بیٹھن وچ اٹھن اندر کسے حوالے نال ساڑے کولوں کوئی بے ادبی، کوئی زبان وچوں ایسا جملہ جڑا تیری ناراضگی دا سبب بنن والا ہوئے، اللہ اگر کوئی ساڑے کولوں ادا ہویا ہوئے تے اپنے محبوب دیاں زلفاں دے صدقے سانو معافی عطا فرما. صحیح طور تے اساں جو پڑھیا سنیا، اللہ انہوں اپنی باک بارگاہ دے اندر قبول فرما کے ساڑے واسطے، ساڑے تو پہلا جتنے مسلمان دنیا چھوڑ گئے نے سب واسطے بخشش دا ذریعہ بڑھا. بانیان محفل، جملہ احباب، اس پوری بزم دے جتنے صاحبان محبت نے، اللہ انہ دا انتظام، اہتمام، انصرام کرنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے انہاں نو دارین دیاں سعادتہ نصیب فرما. جنہ دوستاں نے اج دی پاک بزم واسطے جس طرح بھی اپنا حصہ پیش کیتا ہے، جو چل کے آئے نے، بیٹھے نے، اللہ حضور دے جوڑیاں دا صدقہ انہاں دے رزق اندر، روزی وچ، علم، عمل، عمر، صحت وچ برکتاں وسعتاں نازل فرما. اللہ اگر کوئی بے اولاد نے، مدینے دے تاجدار دی ولادت دے صدقے انہاں نو صاحب اولاد فرما. اللہ جنہاں نو اولاد بخشی انہاں دی اولاد نو نیک بنا، حافظ قرآن، عالم بعمل، والدین و اساتذہ دا فرما بردار بنا. اللہ جتنے صاحبان دعا دے اندر شامل نے، جنہ جنہ دے والدین اس دنیا تو چلے گئے نے، اللہ انہاں نو غریق رحمت فرما. جنہ دے ماں باپ حیات نے، زندہ نے، اللہ انہاں نو عزت والی، صحت والی لمبی زندگی عطا فرما. قبلہ قاری صاحب، قبلہ مرتضائی صاحب، مسجد حاضہ دے امام و خطیب، اللہ انہاں دے علم اندر، عمل اندر، عمر اندر، صحت اندر برکتاں وسعتاں نازل فرما. یا مالک و مولا، ساڑی آجزانہ، انکسارانہ، مخلصانہ، محبتانہ دعاواں اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت نصیب فرما. مالک و مولا، وطن عزیز ملک پاکستان دی خیر فرما. الہ العالمین، اس ملک نو تا صبح قیامت آباد و شاد فرما. پوری امت مسلمہ دی خیر فرما. فلسطین دے مظلوم مسلمانہ دی اللہ غیبانہ مدد فرما. مالک و مولا، ساڑیاں دعاواں قبول فرما. اللہم اغفر لنا قبل الموت، اللہم ارحمنا عند الموت، اللہم لا تعذبنا بعد الموت، اللہم لا تحاسبنا یوم القیامہ، انکا علی کل شیء قدیر. یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. صلی اللہ تعالی علی حبیبہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رب.